ہے جڑا ٹکڑے پہ علم حاصل. آپ کو علم ہو سے سنیا حس نے مولوی اظہر میرے کٹھے ہم درس ہا لیکن مولوی محمد دین دے گھر کنو تھال روٹی دا رات دا 2.5 میلیں تو گھنتے امدا 2.5 میلیں تو ٹکڑے پہنتے. ایک اور رات بھی غریب مسکین تے آئی کہ کل ہی ٹکڑے کی دھیم دے اتے وہ رچ فقیر دا چھٹا ودا ہا تے لوگ آکھیا مغرب کو نہ ونی اج روٹیاں گھنا نے رچ چھٹا ودے آکھیا اس استاد ناراض تھی سے اے بھی روٹیاں گھنتے آیا تے رچی سامنے تھا پیچھے جلے ہوش مکلا ویندے درخت دا چڑھانی بھول ویندے والو تھیں شاہ جمالی دے وردھن تسبیح دے او اتھیں چھایا تے بیٹھا رہا وہ لنگھیا گیا این کشالے نال علم اورلے زمانے دی گال ہے پرلے زمانے دا علم خواجہ محکم دین سیرانی تے نور محمد نورانی فرمیندن اسانو ہے بھرا دہلی وچ 10 سال پڑھو سے تازے ٹکر کو چکھ نہ ڈٹھو تنور تے کہنا ویندے ہاسے تمن دا ٹکر کہنا جھپیندے ہاسے جمعہ دی رات پینن ویندے ہاسے جو ملدا 2 بجے رات تائیں لکا رکھیں دے ہاسے جڑے ویلے سوار منگا لاوے ہاں روٹیاں سک ونجنا پڑھن ونجو ہاں کتاباں چاہتے پتروٹے وچ رکھ دے ہاسے روٹیاں پساتے ول جو ولوں ہاں ہوں کو انگل نال چٹیں دے ہاسے پر کتاب کو منہ کہنا کٹے دے ہاں سی ایمان نہ لکھ نہ لون نہ مرچاں تے انہیں ریب پکی ہوئی اتے گلے ہوئے ٹکر جو چٹیں دے حسین چس کیا عمدی حسین چس میری ایمان نہ لاکھو میں طالبے کو پوچھنا چس عمدی حسین پر کنا بولن چس کو جڑے دیکھن یار دی رس ہن عشق ونیا مچس سائی لکھوار سالی بس سائی جتی چس کو تیلی لوی دینی ماہی دی نگاہ دہی دی آفر میں 9 سال ایک رات ہے مہینہ پوہ داتے کڑمن میہ برسات ہے پینتے ولان علی محکم تے نور محمد دی ذات ہے جب مسجد دے نیڑے آئیو سے ہندو دے مکان نال گندی نالی جو میں تل کیوں پجامہ بھریج پر گندے پانی وچ وقت 2 بجے دے بارش نال پسے ودو میرے کولے بالٹی جو سینیا شہیں بالٹی وچ محکم سائیں کنے گودڑی او بھی لجا ودے میں بھی لجا ودا اتے پر پجامہ بھریج پیا دوجا کپڑا نہ بدلاون دا آدی نہ ہم تہجد کھناون دی عادت نہ آئی بے کپڑے رکھن دی فرصت نہ ہن تے طالب جیتی قبلہ استری نہ کرن انہاں نامرادیں کو چاس نہیں آتی استری ہوئے. آپ کو یاد ہو سے حافظ احمد بخش صاحب ارائیں والے سائیں لکھیں کو حافظ کی تو نے آمب دی چھانپ لے بے بلا تنخواہ للہ پڑھے نے طلباء کو لکھیں کو مگر نسوار کالے رومال نال بیٹھے اگھے نہا. میرے چاچے نال دوستی ہے انہاں پوتر پٹھائیو عطا مند پٹھائے چاچنے والی بی بی چوہا تے چاچنے دا جنٹل مائنہ تا خدا بچاوے سائیں. یا جو میرا بھتریجا عطا مند پٹکے کو مایا دیتا ہویا کون ہی پوتر رکھے تھے عبد الرحمن مولی دا پوترا. اچھا میرا بھتریجا ہی نا کہ دے آئی ابا میں سی قرآن یاد کرے تھا فرمایا میرے پیو دی مجال میرے کپڑے لیمنال بھرے پن تیرا جنٹل مین تو رابا تیرے میرے نکاح نہیں تھی جی سرکار فرمائن کپڑا نہا وٹاون دا ہے لکن ہم تہجد کھناون دا. ویر محکم آ میرے پاتے پجامے کو دھو میری پینی تے نپڑیں داری ہا اتھائیں دھوئیں داری ہا جنگ چوڑنگ تھی گی سردی کو دل تنگ تھی گی ہنجھوں ڈٹھاں گلہیں تے آپیاں منہ کی تم روزے مدنی دے میرا ماہی عرب دا مان سب دا چوکھے تک رولے سے اگر چوکھے ڈوکھ دکھے سے جڑے ویلے دردو کوک تھائیے تار ایویں گئی ہے جی میں بندوق گئی رات خیر دی نبڑی سویرے وطن دا طالب آگے سلام علیکم پوچھ دے محکم دین جی کاکا نور محمد جی سونا وہ اویں پندے منگ دے ودو یا کوئی توڑا سبب بنیا کو ٹکر دا یار اوہو جرا ہا حال سلام
توں حال سنا اور چھنا پوچھو وے یار ستواں دی ہے دہلی تے رحمت دامی ایک مرد حسین ہے اون دا نام نامی مولانا فخر الدین ہے سینکڑے بندے کو لنگاری آپ کھویں دے علم بھی اعلیٰ طریقے تے پڑھے خواجہ نور محمد مہاروی نے چونکن تے فرمائے نے تھندے ٹکرے تے خوش تھا پی یا علمی ہے اگے طلباء علم پوچھ دے ہن بھاویں جنگلے وچ ملے ہاں ہن ٹکر پوچھ دے مطبخ دا کیا انتظام ہے اکثر بھاری بھدنی نہیں کراچی اکثر بہاول پوری اویسیا کیا دے سکتے جو لو تو صحیح سیزن ہے نا سیزن ہاں میں وہاں کے دو ڈوڑے ہی دے فرید پاک دے دیوان دے تے دو آزم علی کتاب دے تے پیچھے ہاں کراچی کراچی ہاں ہمیں اے جڑا کر دے تے اے جڑی داڑھی ہے ڈاچی دی ڈاچی ہے جڑا علم حضور ہے ان وچ دکھ ضرور ہے سکھ وچ علم نہیں ہاں وے چھڑے ٹکر تے خوش تھا نہیں وے سنگتی یا کوئی علمی حص نیر وہگنو دسن والے دے آدھے ظاہرش شغل صرف صرف و نحو ظاہرش شغل صرف صرف و نحو باطنش ملک سکر و صحاب قبلہ صرف نحو تا سا پڑھیے میاں تامل دے حافظ ہوں اتے ابواب صرفی سا عدلتیں پنے ودوں تے سوکر تے صاحب کیا فرید فرمیں دے خود تو خودی تو دور خود تو خودی تو دور ہن سرمست جام طہور ہن حق دے ہمیش حضور ہن اولیں وچوں بھولے بھنن نہیں جا اٹھا افیون دی نہ بھنگ نہ ماجون دی جنہ صد لکھی بے چون دی نت مست رے پیتے رل وس دے لوکاں نال ہن رل وس دے لوکاں نال ہن ہر آن غرق خیال ہن رل وس دے لوکاں نال ہن پر اصلوں فارغ بال ہن ہر آن غرق خیال ہن شاغل سمہن شاغل اٹھن سچ ہوئے شکر صحابی جان دے وہاں کہ اللہ دی قسم خوب جان دے آپ ہی ٹر پن تے بھرا محکم سائیں بھی ٹر پن ونین تے سرکار جڑے بنگلے وچ مقیم ہن حضرت مولانا فخر الدین دہلوی رحمت اللہ علیہ او بنگلے دے اندر چٹا پلنگ ہا چٹا او تو پلنگ پوش ہا اتے مخلوق نال بنگلہ کھچا کھچ بھریا پیا ہا براندہ بھریا پیا ہا سہن تک مخلوق ہے فرمانے جتھاں گھوڑے ٹانگے کھڑے ہن اتھائیں دودھ دیر تے اساں بہج پوچھے سے کن رلاتے بھائی او سائیں کے تھن انہاں کیا ہون تئیں بیٹھے رہن فجر نماز تو بعد یکی تلقین رہیے اتے ہون گن غسل خانے عادت ہمیشہ ہے جھولے غسل کر اشراق پر ول تلقین چالو تھی ویسے آفر میں نے الحمدللہ تھوڑی دیر بعد حضور محکم دین کریم فرمائے ادا سبق چک ویسے حقیقت یہی جو مقدر بے پاسے اصلی گال تا اے ہے کہ خواجہ محکم کریم دا بارگاہ الہی وچوں مقدر لکھا ہویا او بے پاسے ہا اتنا ہا آپ اٹھن تے ولا بہن آپ اٹھن تے ادا جلدین بھی جلدہ سبق چک گیا نیر پر نالن خواجہ نور محمد مہاروی دے آدھے یار تنگ نہ کر دال درسن یار دے درس بھلا مفتی ملا قاضیاں نو اندے خط ڈٹھے سب خط بھولے بھولا بیاز بیازیاں نو کئی صرفی نحوی بھول جان دے بھول گیا مجاز مجازیاں نو علی ہے درمیان رخ یار دا دے دے بھول گی نماز رومی فرمیں دے کیا پاپڑ بھی لیندہ ودی کشاف و ہدایہ اگر حفظ بخانی کشاف و ہدایہ اگر حفظ بخانی تا دل نہ دی باپا کا ہیچ نہ دانی سرکار محکم دین کریم ٹور پہ خواجہ نور محمد بیٹھا رہا
حضور تشریف گھن آئے آ بیٹھے کھٹ مبارک تے کنگھیری فرمے دے بیٹھے جست جوئی بنگلہ سارا دے گدھونے برانڈا دے گدھونے میدان دید بھنیوں نے جدا پئی نگاہ خواجہ نور محمد تے کنگھی ڈھائے پئی ڈھائی پی کنگھی اڈے جی نے باز اڑ دے آتے یہاں اللہ چھکیوں نے سینے وچ نال کی دھیویں دن آپ دے پجامے شریف عورتوں کے پوسے ہوئے لیوڑے پن مٹی وچ ساری مخلوق چون گھن چیر تے اٹھائیں گے فرمانے بائے میرے نال پلنگ تے کٹھے بائے روتے فرمانے چے نسبت خاک رب عالم پاک کہ بلا میری ہستی ہے میں حضور نال بہاں میں جتے میں تباس ہاں جتی ہنجھوں ڈٹھن مولانا فخر الدین جاں فرمانے عجب لوگ ڈٹھن پنجاب دے رات دے مدنی کو دھاہی دے دن رات جو حضور تے فریادہ کریں دن رول دے والے اسا کو حکمران بھیجیں دن ہون جو ہاں نالے دور